السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے او پنجابی چینل، تہاڈے ساریاں دے لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جیویں تہانوں پتہ ہے کہ کل جیہڑیاں لعنتاں پئیاں نیں قاضی تے، اوئے ہوئے ہوئے ہوئے، دہ دنادن دہ ہوئی پئی ہے اوہدی۔ ہاں جی، اور اج دی خبر تہانوں میں دس دیاں کہ جتھے ایہہ وقوعہ ہویا، ہاں جی، جیہڑی جگہ تے ڈونٹ کھان گئے سی تے لعنتاں کھا کے نکل گئے قاضی تے اوہدے اہل عیال۔ ہاں جی، اوس جگہ نوں ہن لوکاں نے مبارک تصور کر لیا۔ ہاں، اور قافلے آ رہے نیں، دھمالاں پے رہیاں نیں، چادراں چڑھ رہیاں نیں۔ ہاں جی، ڈھول وج رہے نیں، لوکی گلدستے لیا کے رکھ رہے نیں اوتھے۔ اوہناں نے تاریخی مقام بنا لیا، لوکاں نے دربار ہی بنا لیا۔ ہاں، اوہدا ناں وی رکھ لیا۔ ہاں، دربار ڈونٹ شریف سرکار۔ ہاں، ڈونٹ والی سرکار۔ ہاں، بابا ڈونٹ والا۔ اوہ اوہناں نے جناب اوتھے جیہڑا نا، اوہ جا کے آرڈر کرنے شروع کر دتے۔ اوتھے اوہ ڈونٹ وی کھا رہے نیں، ویڈیو وی بنا رہے نیں، اظہار محبت وی کر رہے نیں، اوہناں دے ہتھ پیر وی چم رہے نیں۔ ہاں، جنہاں نے کہیا سی کہ لعنت ہو آپ پہ قاضی صاحب۔ بڑی کمال اخیر لعنت پائی اوہناں نے۔ تے اوہ ایہہ سارا سسٹم بن رہیا وے ہن۔ تے لوکی جیہڑے نیں بڑی دوروں دوروں آ رہے نیں قافلے چل کے۔ تے حالانکہ کئی لوک رستے چ ویڈیو بناندے آ رہے کہ بھئی اسی جا رہے آں بابا ڈونٹ والی سرکار تے۔ ہاں، ہن میرا خیال ہے اوتھے لوکاں نے جھنڈے جھنڈے وی لا لینے نیں۔ ہاں، منتاں مراداں منگنیاں وی شروع کر لیاں نیں۔ ساڈی قوم نوں اللہ دیوے ایہو جیہے موقعے۔ ہاں، چنگی بھلی ڈونٹ والی دکان آ، ہاں، اوہنوں دربار بنا لیا اگلیاں نے۔ اوہ جا رہے اوتھے، رش لگیا ہویا، ہن پولیس والی وی آ گئی اوتھے۔ اوہ کہندے، "یار، ایہہ کی تسی کم شروع کر لیا ایتھے؟" ہاں، اوہ کہندے، "جی، بڑا مبارک کم ہویا ایتھے، پوری قوم دی ترجمانی کیتی ہے ایہہ ڈونٹ والیاں نے۔" ہاں جی، تے جا کے اوہناں نے دھڑا دھڑ ڈونٹ خرید رہے نیں۔ اوہناں نے وی آرڈر ڈبل کر دتا اپنا مٹیریل دا، کہ بھائی بہت لوک آ رہے نیں، پوری ہر جگہ توں، پاکستان دے ہر کونے توں نکل کے آ رہے نیں، کیونکہ کم ہی ایسا ہویا اوتھے۔ ہاں، جے لعنتاں وی لکھ دیاں پئیاں نیں اوتھے قاضی تے اور قاضی دے اہل عیال تے، تے اوہ سارے جیہڑے بڑے خوش نیں، ایہہ سارا کم ہو رہیا۔ تے ہن میڈیا تے کچھ ہور لوک وی نیں، کچھ آ کے جیہڑے نیں نا، اوہ کہن دی کوشش کر رہے نیں کہ بھئی ایہہ دیکھو، بڑی مذمت کرنی چاہیدی ہے ایس چیز دی۔ ہاں، دیکھو، ایہہ گل نہیں ٹھیک ہے، قاضی the family نال سی تے اوتھے لعنتاں پا تیاں۔ ہائے، ایہہ کی گل ہے؟ اور کچھ لوک کہہ رہے نیں کہ بھئی قاضی توں وڈی مجرم جیہڑی ہے نا، قاضی دی بڈھی ہے۔ ہاں، اوہدی شکل دیکھن والی سی ویسے۔ ہاں، پتہ نہیں کی سرینا اپتورو روٹا، ایہہ جو کوئی نام ہے اوہدا سپینش، دو ناں رکھے، دو آئیڈینٹیاں نیں۔ ہاں، شجاعت اکبر نے دسیا کہ بھاجی ایہدی آئیڈینٹیٹی ہور ہے، اوتھے ہور، ایتھے ہور۔ ہاں، دو نمبر کم کردے پھڑے گئے۔ ہاں، اپنا حساب نہیں دے سکیا اج تک۔ اوہ سب توں وڈی مجرم ہے۔ ہاں، کی کہندے کہ اوہدے سامنے لعنتاں پا تیاں۔ ہاں، اور لوکی بڑا افسوس دا اظہار وی کر رہے نیں جا کے۔ ہاں، قاضی the family سی نال، قاضی نے جنیاں فیملیاں رولیاں نیں نا پاکستان دے وچ، ہاں، اوہ سارے جاندے نیں۔ تے قاضی دی بڈھی جیہڑی بہہ کے آ کے چشمہ لا کے جھوٹ بولدی عمران خان دے خلاف ہے، اور باقی عورتاں جیہڑیاں قید نیں، اک آواز نہیں کڈھدی اوہناں دے متعلق۔ ہیں جی، تے ایہناں دی حمایت دے وچ تسی نہ آؤ۔ ہاں، اور جیہڑا ہن میں تسلی ہوئی اوہناں دی، ہن اوہناں نے اک دو ٹویٹاں ہور کیتیاں نیں تے گونگلوآں تے مٹی جھاڑی ہے۔ ہاں، کہ میں تے یہ تے وہ جو وی سی، لیکن قوم جیہڑی نا، ہاں، اوہ بڑی سمجھدار ہے۔ ہاں، اوہ کہندی سانوں تہاڈے نال محبت ہے، عشق محبت رہے گا۔ ہاں، لیکن ایہہ برداشت نہیں کرنی کارروائی اسی، ایہہ واردات نہیں چلن دینی کہ قاضی نال جو ہویا برا ہے، ٹھیک ہویا۔ ہاں، اور میں تے بالکل اوہدی گل تہانوں سامنے رکھاں گا شہباز گل دی۔ ہاں، شہباز گل نے کہیا جی کہ ایہہ جیہڑی اوہنے، تسی کہہ رہے ہو نا، جیہڑے مذمت کر رہے نیں لوک، جی مذمت ہے، اوہ کہندا اوہنے کیہڑی گال کڈھی ہے یار، اوہ لعنت ہی پائی ہے۔ لعنت گال تے نہیں ہوندی، بددعا ہوندی ہے لعنت۔ اوہنے کہیا آپ پہ لعنت ہو، مطلب بددعا دتی اوہنے۔ اینج ہی ہے جیویں آہ باہر دے ملکاں چ، امریکہ دے وچ، ایدھر اودھر یورپ دے وچ، اسی کہہ دئی دا کسے توں غصہ ہووے کہ بھئی شیم آن you, بھئی شیم آن you. ہاں، نارمل اوویں ہی اوتھے ہو کہ لعنت ہو قاضی تے اتے۔ ہاں، اوہ بڑی صحیح گل کیتی اوہناں نے، ایگری ہاں۔ ایہہ ایویں ایہناں دے نا بنے نیں کہ جی اوہ بڑا مذمت ہے جی، ایہہ نہیں ہونا چاہیدا سی تے اوہ نہیں ہونا چاہیدا سی۔ ساری اوہناں نے بیڑا غرق کر کے رکھ دتا، پورے ملک دے معاشرے دا بیڑا غرق کر کے رکھ دتا قاضی تے اوہدی فیملی نے۔ تے اوہ بالکل 100% ٹھیک ہویا۔ ہاں جی، اور اوہ اک ہور بابا جی، اک تے میرے بابا جی نا، اک ہور بابا، ہاں، بابا فیاض شاہ۔ ہاں، بابا فیاض شاہ جیہڑا نا، ہاں، اوہ وی کہہ رہیا کجھ اشعار دے وچ۔ اوہ کہہ رہیا کہ جیہڑے لوکی گرے ایریا دے وچ آ رہے نیں نا، کہ بھئی مذمت وی اے، قاضی دی وی مذمت اے، قاضی تے لعنت پان والے تے وی مذمت اے۔ ہاں، اوہناں نوں کہہ رہیا کہ میرا یار شعر جیہڑا نا، ایہہ اوہناں دی نذر کرو میرا شعر۔ تے اوہ شعر ہے جی کہ حج کیتا مکے تے گنگا دا اشنان وی۔ ہاں، حج مکے تے گنگا دا اشنان وی، خوش رہے رحمان وی تے راضی رہے شیطان وی۔ ہاں، اوہ بابا فیاض شاہ کہندا اے کی چلنا۔ اوہ ویسے لوکاں نے تسلی کرواتی اے۔ ہاں، افاقہ ہویا کجھ ہن۔ کیونکہ دیکھو، ساڈا کم حق سچ بولنا۔ ہاں، اور حق سچ جیہڑا نا، چاہے جنی مرضی محبت، احترام اپنی جگہ تے، لیکن جدوں دیکھو کوئی غلط سائیڈ تے جا رہیا تے لازمی گل تنقید بندی ہووے تے ضرور کرنی چاہیدی اے۔ باقی عزت، احترام، محبت اپنی جگہ تے، لیکن ایہہ کہ غلط گل برداشت نہیں بھئی، کیونکہ اسی جیہڑے بت نا، اوہ بت اسی بڑے پہلے توڑ چھڈے نیں۔ ہاں، ہن نہ سانوں کہوے کوئی کہ اپنا نواں بت تراشیا گیا جی کہ ایہدے پچھے چلو۔ نہیں، عمران خان نے سارے بت ایہہ کہہ کے توڑ دتے کہ لا الہ الا اللہ، ہاں جی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایاک نعبد و ایاک نستعین۔ گل ہی ختم ہو گئی جناب، پچھے کجھ رہ ہی نہیں گیا ہن۔ ہن صرف سیاہ ہے یا سفید ہے، وچ درمیان دے وچ کجھ نہیں ہے۔ ہاں جی، ایہہ سارا سسٹم چل رہیا۔ تے دوجی گل جیہڑی میں تہانوں دسن جا رہیا، اوہ بڑی اہم ہے۔ اوہ خبر دتی ہے جناب عامر متین صاحب نے، بڑے وڈے صحافی نیں، تے اوہناں نے کہیا جی کہ ڈیل ہو گئی ہے، آئینی ترمیم جیہڑی آ رہی ہے، ایہدے چ مولانا نوں راضی کر لیا گیا۔ بس ہن تسی ہور لعنتاں دا بندوبست کر لو۔ اور ایہہ لعنت جیہڑا نا، ایہہ تسی ایہدا اس طرح بندوبست کرنا ہے کہ مولانا دا حصہ بقدر مولانا دا جثہ، ہاں، دیکھ کے تسی حساب لا لو، کیونکہ ہن خبر آ رہی ہے کہ مولانا جیہڑا نا، اوہ چاروں شانے چت ہو چکیا، حکومت دے اگے لما پے گیا۔ ہاں جی، اوہ نورانی چہرے والا مولانا، ہاں، ہن سیاہ چہرے والا ہون لگا، اوہدا چہرہ بدلن لگا۔ ایہہ رپورٹ سانوں پہلے دے دتی ہے خبر۔ تے دیکھو ہن کی بندا ہے۔ ہن باقی ادھر ادھر بندے جیہڑے نا، اوہ لبھنے شروع کر دتے ایہناں نے کہ کیہڑا کتھوں چکنا، کیہدے کول ووٹ پانا، کیونکہ ہن بلڈوز کرن جا رہے نیں بالکل آئین، قانون اور جیہڑا جتنی وی ایہدے چ اقدار نیں معاشرے دی، جیہڑیاں تھوڑیاں بہت بچیاں نیں، اوہ ہر چیز بلڈوز کرن جا رہے نیں۔ ہاں، آئین قانون تے چھڈو، عدالت ہی نہیں ہونی ایتھے۔ ہاں، ایتھے پتہ نہیں کی بنا دین گے۔ بابے فرماندے، کی بنا دینا یار، اوہ کجھ شے بنا کے تے ڈڈو بہا دین گے۔ میں، بابا جی ڈڈو نہیں بہانے۔ بابا جی کہندے، چلو ڈڈو ورگے بہا دین گے، جداں تسی کہہ رہے کہ ڈڈو دے ابو قاضی، قاضی ورگا ڈڈو دا ابو، اوہ بیٹھا، اوہ سارے ایہی ہوئے گی، ایہناں دی حکومت ہوئے گی، جنگل دا بادشاہ ہوئے گا۔ ہاں، اوہدا حکم چلے گا۔ تے فیر تسی کہو یار اج وی اوہدا ہی حکم چل رہیا۔ ہاں، لیکن دیکھو، امید تے ہے نا سانوں کہ یار عدالتاں شاید کھڑیاں ہو جان، لوک کھڑے ہو جان، جیہڑا نا ایہہ نظام بچان والے جیہڑے نیں، ہاں، اوہناں دا بیڑا غرق ہو جائے تے اصلی انصاف دا نظام ایتھے قائم کیتا جائے لوکاں دی بھلائی واسطے، لوکاں واسطے۔ لیکن ایہہ بری خبر میں تہانوں سنا دیاں، مولانا لٹ گیا تے سمجھو ایہہ گیم ساری کہانی مک گئی۔ تے ہن آخری حل جیہڑا نا اوہ عوام کول رہ جائے گا کہ بھائی باہر آ کے تے اپنا جیہڑا حق تسی لے لو، ادروائز ایہہ سارے مل چکے نیں۔ اور مولانا نے پہلے وی گیم چلائی ہے۔ ہاں، اوہدا وی اک ہور رپورٹ آ رہی ہے کہ اوہدے وچ وی کوئی حساب کتاب سی، جیہڑا مولانا نے اودوں ووٹ نہیں پایا، لیکن ہن مولانا ووٹ پا رہیا وزارتاں وزورتاں لے کے، کیونکہ ہن مولانا نظر آ رہیا کہ لمبا کم چلے گا۔ ہاں، لیکن جے عوام نکل آئی باہر، فیر ایہناں دا بیڑا غرق ہو جائے گا، فیر پلے ایہناں دے کجھ نہیں رہنا۔ اور بابا جی فرماندے، جتھے شعر سنائی جانا، اوتھے میرا وی اک پیغام دے دے قاضی نوں۔ میں کہیا، بابا جی، تہاڈا کی پیغام ہے؟ بابا جی کہندے، میرا پیغام ایہہ وے کہ 100-100 نسلی کنجر ویکھے، تیتھوں گھٹ توں کلا۔ ہائے اوئے۔ اوئے 100-100 نسلی کنجر ویکھے، تیتھوں گھٹ توں کلا۔ 100 سالاں وچ ہک جمدا ہے تیرے جیہا دلہ، تیتھوں لعنتاں۔ تیتھے لعنتاں، تیتھے لعنتاں۔ دنیا بھر توں قاضی تے لعنتاں آ رہیاں نیں۔ لوکی ٹرک بھر بھر اسلام آباد بھیج رہے نیں لعنتاں دا۔ ہاں، اوہ کہہ رہے نیں یار، کوئی آندا جاندا وی ہووے تے کہندے یار، میرے ولوں وی لئی جا۔ ہاں، اوتھے جانا، ہاں، باہر دے ملکاں چ یقین کرو، لوکی اوتھے اپنے رشتے داراں نوں فون کر رہے نیں بیٹھے پاکستان چ، خاص طور تے اسلام آباد دے وچ۔ اوہ کہندے نیں، جاؤ، اک ڈونٹ آپ کھاؤ، اک میرے حصے دا وی کھاؤ۔ قاضی تے نان دا کھاؤ، ساڈا وی نان دا کھاؤ۔ بابا ڈونلڈ والی سرکار والے دربار تے۔ ایہہ ہو رہیا پاکستان دے وچ۔